یوسف ایک آیت حسن دہا علی اکبر کل قرآن ماشاءاللہ قدردان بندے بیٹھے ہوئے میں دو جملے پڑھیں حالی دو جملے راندے میں تو سن جاگ پہ ہوئے میں کوئی بڑی خوشی تھی اللہ تعالی جذبے کو سلامت قبلہ قاری صاحب کئی بندے یاد ہیں جڑا امام علی اکبرہ امام حسین دا پتر اے ہم شکل مصطفیٰ نا کئی بندے یاد ہیں صحیح اے امام علی اکبر یوسف ثانی یعنی کہ ترجمہ ہے دو چھا یوسفہ عاشقہ دے بھلا ایڈی بے انصافی کریں دیئے پاکان دے گھر نال اے یوسف ثانی جب بنائے ہوئے یوسف نبی دا حسن کے تھا اے پاک نبی دی تصویر ہے یہ میرے پاک نبی دا حسن دا جمال ہون جملے دا غور کرنے عاشقہ دے یوسف نال مثال اکبر دے تے چلیں دن کئی انسان یوسف ایک آیت حسن دہا علی اکبر کل قرآن تے جدا چھکن لگا پھل برچیدہ تھے کل مرسل حیرانے جند پیو کو ملک الموت آکھے تیرے پتر دا بہو ارمان سامین جی وقار دانا بندے آدھن میاں سمجھدار مستری اوہو ہوندے جڑا ایرہ لیک دے اتے عمارتوں میں بنا دے ایرہ ماشاءاللہ سونا رکھیے گئے یہ بلا مومن صاحب بڑی سونی تقریر فرمائیے میں تھوڑا جائیں میں وال پانتن پاک دے ذکر علیہ پاسے آنا پہلے ترجمہ سماعت فرماؤ قرآن دا ایک حدیث پڑھی انہوں ترجمہ سماعت فرماؤ والحاظ کے گنٹور دی اللہ پاک فرمائے وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ اساں اسماعیل علیہ السلام دا جڑا فدیہ دیتا ہا وہ عام فدیہ نہ ہا وہ ذبح عظیم وہ فدیہ عظیم اچھا ہون علماء بیٹھیں بیان سنی بیٹھے ہوئے تازہ ہاں ٹھریا بیٹھے توڑا ذرا یہ توجہ میں در کرا ہے اسماعیل علیہ السلام اللہ دا نبی دا پتر پیغمبر اللہ وڈی شان دیتی ہے اللہ وڈی عظمت دیتی ہے جڑا پتر پیو کو کھڑا دے ابا پریشان نہ تھی موجہ نہ تھی اللہ حکم فرما دیتے نا جو میرے گردن دیتا چھوڑا چلاونے میں حاضرہ چھوڑا چلا ستاجدونی انشاءاللہ من الصابرین میں دھار نہ کرے سا میں واویلا نہ کرے سا میں تے کو انکاری نہ کرے سا ابا گردن میری ہو سی چھوڑا پیدا ہو سی حکم میرے رب پہ حکم رب سل جلال دا ہو سی تو چھوڑا چلا ایڈی عظمت اللہ پتر نبی والنبی دا پتر تے ایدے بدلے جڑا فدی آیا ہا اوتا ہا دنبا یہ نا نبی دے بدلے جڑا فدیہ اللہ پیش کی تھے ابراہیم نبی دی بارگاہ دے اندر او تا دنبا ہا ہن قرآن اللہ فرمائے وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ اساں اسماعیل دے بدلے جڑا فدیہ دیتا ہا اساں ذبح عظیم یعنی کہ بڑی شاعری تھی ہے مولا اساں کلمہ نبی دا پڑھے آمنہ دے لال دا لیکن سنیے ہر نبی دا احترامی کرنے ہر نبی دی عزت کرنے مولا ساکو دا ذری سمجھا اے بھلا دنبا اسماعیل نبی کنو اچھا تھی گیا اے بھلا جانور نبی کنو آلہ تھی گیا تے ذبح عظیم کی میں فرمائے اللہ فرمائے جڑی گال تو کو سمجھ نہ آوے فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ سبحان اللہ علیہ رکھو فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ میں قرآن ہے جو فیصلہ کر چھوڑے جنہی چیز کا پتہ نہ ہوئے آپ فیصلہ نہ کیتے کرو کہیں علم والے کول ٹور گئے کرو کہیں عالم دے قدم ہے جو ٹور گئے کرو مولا پوچھ گئے اللہ فرمائی نہ کنو پوچھو ان کنتم لا تعلمون اگر تو کو پتہ کہنی عالم تو کو دسامن کہ اسماعیل کیا ہاتھ والفدح عظیم علامہ
امام معین کاشفی معارج النبوت کے اندر قبلہ گاری محمد عادل صاحب ارشاد فرمائے اے علامہ امام معین کاشفی دے جملے آپ فرمائے جڑا فدیہ جڑا دنبا اللہ جنت دے وچوں بھیجا او دنبا شام والا ضرورا عظمت والا ضرورا لیکن اسماعیل کنوں اچا نہ او دی شان اسماعیل نبی کنوں زیادہ نہ ہے مولا تین جو فرمائے سے بہ عظیم والعیدی وضاحت علماء کیوے کیتی ہے امام صاحب فرمائے او گمائے دساوا جی میں علامہ صاحب فرمائے دے پیان کے قربانی دا وعدہ عالم ارواح دے اندر تھی گیا جڑے میں رب تعالیٰ چھڑا چلایا چلوایا اسماعیل دی گردن پاک دے اتے ساکنان عرش و فرش فریاد کیتی ہے کریم ربا زبا تھیمن والا بیٹا ہے زبا کرن والا پیو ہے زبا تھیمن والا بھی نبی ہے زبا کرن والا بھی نبی ہے او تو فرد محبت دے اندر آگے تیرے حکم دی تعمیل کریں دے آیا پتر دی گردن دے اتے چھڑا چلا دے سی لیکن سادے اندر اتنا جذبہ نہیں سادے اندر اتنی طاقت نہیں جو سکے پتر دی گردن دے چھڑا چلاؤں کریمہ کرم فرما سکونی امتحان کنو بچا چاہ اللہ فرمایا چلو امتحان کنو بچینا میں حضرت اسماعیل دی جا دے جنت دی وچو دنبا بھی دینا اور قادے وچو کوئی ہے ایسا بندہ جڑا ایہا قربانی اپنے کھاتے جا پاوے میں ایک منگے میرا نبی دیندہ ایک پہ کسا دے نہیں کو بچا بل کوئی ہے جڑا ایک دے بدلے 70 میری بارگاہ دے اندر کو آوے علامہ معین کاشفی فرمانے جڑے میرے پاک حسین دے روح بولیے اے جڑا دنبا آیا ہا دنبا عظیم نہ وفدیناہ بذبح عظیم اے اسماعیل نبی کنو میرے پاک نبی دا دنبا عظیم سبحان اللہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ اللہ تعالی ماشاءاللہ ہوائی مٹی مٹی گولی کھڑی ہے یہ ماشاءاللہ درود شریف پڑھتے ہو پاک کا نظر کرے بیٹھے ہوئے آنکھیں مندو چاہیے ڈوڈو قدم نال تھی آؤ ایلی آدھری جات پہ کو پوری کرو جڑے سجن پچھے آنے دین آمینی پچھاں تے آمینی پیچھا تو سنہ نال تھی آؤ ماشاءاللہ اساں چھیک دی نبی دی امت ہے نا والا اساں چھیک کرے چاہنے اللہ ٹائم نال آمن کی توفیق دے میرے پاک نبی سیدھے پیارے غلام ہو ماشاءاللہ اللہ تک سلامت رکھے اللہ فرمائے وفدیناہ بذبح عظیم اور کہیں بے عاشق جملہ لکھے او آدھے حسین ذبح عظیم تو حسین ذبح عظیم تو کریم ابن کریم تو لوگ تیکو حسین آدھن پر اصل محمد دی میم تو ہن کربلا دے میدان دے اندر اے امام علی اکبر جڑا شہزادہ ہا 18 سال دا جڑے ویلے مدینے دے لوگوں کو حضور واسطے حضور دے ظاہری وصال دے بعد منہ چھاویا نا تو امام حسین دا بوہا کھڑکاوے نا امام علی مقام بارو آوے نا فرماوے نا جی بابا حکم کرو او آکے نا صحیح امام علی اکبر کو بھیجو شہزادے کو بھیجو امام علی مقام فرماوے نا میں او دا پیوں ہاں جڑی گال کرنی ہے میرے نال کرو آکے نا صحیح کام کوئی کہنی ویسے آیا سے ساکو یہی پاک نبی واسطے موج تے اساں کے واندے ہم شکل دتیا واندے نتھیوں منہ جڑائیوں جے کو دیکھن واسطے مدینے دے لوگ آویں نا بوہا کھڑکاویں نا ایک دے نبی دی منہ جلاویں نا ہن کربلا دے میدان دے اندر ذرا غور کرو ٹائم بالکل مختصر ہے اختصار نال میں جملے پیش کرنا پیا تے میں موضوع دے نال نال جملے پڑھتا پیا میں زیادہ وضاحت نہیں کرنا پیا جڑے ویلے شہزادہ علی اکبر شہید تھی گئے نا تا محرم الحرام دی مہارے عاشورے دا نہیں جمعہ المبارک دا برکت والا نہیں ہے میرے پیر آئے لاش چاون واسطے 18 سال دے پتر دی لاش چاہتی ہے میدان کربلا دے وچوں پتر 18 سال دا گبروا تو کوئی اللہ پتر جتن اللہ کرے حیات آلے ہوئے پیو ماں دے سہنے جے ہزارہ خواب ہونے ہزارہ خیال ہو سن پتر کو گھوٹ بنے سوں پتر کو سہرے پوے سوں پتر دی جان چڑھے سوں اے پیو ماں دے دل جو خوشیاں ہونے میرے پیر جڑے ویلے پتر کو چاہتے سر مبارک
تک رکھے موڈے دے اتے تنو پیر پیر نال ملے کھڑے گبرو جوان پترے ہم شکل مصطفیٰ ہے ہن میرے پیر وینی نہیں کیتا میرے پیر دھار دھاری نہیں کیتی بس میں پتر کو چاہ دے منہ کیتے مدینے والے پاسے منہ میرے پیری نے مدینے والے پاسے کیتے آدھے نانا کریمہ دیکھ تصحیح تیرے دین دے اتو میں اصغری پیش کیتی بیٹھا اکبری کو ہی بیٹھا ایساواں جنہ حضرت اسماعیل علیہ السلام دا وہ زبانہ واقعہ تھی یہاں قربانی اللہ داسا آج کے دادے ابراہیم خلیل اللہ دی ادھار لہ گئی ہے کوئی نا 13 سال دا پترہا میرا 18 سال دا پترے میرے سونے نانیاں بل اوندا پتر شانہ والا تہا لیکن جڑا پتر میں دیتی کھڑا اے دا تیری ہم شکلہ تیری تصویر میرا پیر جڑے ویلے پتر دی لاش مبارک چاہتی ہے تے منہ مدینے والے پاسے کیتے عاشقہ دے حسین اکبر دی لاش چاہ کے ہے منہ مدینے دو کرتے بولیا پیر بولے آپ چپ کر بہن پیر کے نام لے میں پہلے عرض کی تھی کہ جڑی سبحان اللہ ہوندی ہے نا مجمع دے ذوق ہوندے خطیب دے ذوق جتنی سبحان اللہ دی آواز بلند ہوے نا پکھنا دا یار اے ٹھردے بیٹھے تے ذوق تے بیٹھن اگلا اے نہ منہ پاک دا ذکر ہر بندہ ذوق نال پڑھ دے مگر ول حسن کو چار چاند لگ اللہ سبحان اللہ کہ جتنی دفعہ سبحان اللہ علیہ سو تو کوئی فائدہ ہے جیدی خاطر بی بی دی خاطر ٹرتے آئے بیٹھیں قبر وچ علماء بیٹھیں پوچھو اون کوئی قبر سبحان اللہ سبحان اللہ میرے پیر جڑے ویلے منہ کی تے مدینے دوں صدقی تھی ماں میرے پیر تیرے حوصلے صدقی آج 18 سال دا پتر اللہ نہ کرے کہیں دا فوت تھی ونجے پیو کو جنازے دا ہوش نہیں ہوندا دو بندے سہارا دیتی ودن پکڑ تے گھننا نے جنازے گاہ دے اندر پیو کو 18 سال دے پتر دی میت دیکھن دوارا کہنی دل برداشت نہیں کرندا صدقے تھی ماں امام علی مقام تیری شان دے اتوں تیری عظمت تیرے مقام دے اتوں 71 تن دی لاش میدان وچ اچا دے خیام دے اندر میرے کلے پیر حسین لوگوں کوئی مسئلہ دھا تھی فوت ونجے پیو پتر دی لاش نیچے دا دل فرض اونچے چاوڑی پوے ودے کمب کمب دے ہاتھ لیں اور ایک پیو ہی وے وچ کربل دے ودے پتر دی لاش گلے دا جدہ لب پئیے نسی منہ چمیا بیٹھے جگر کو بوسے اللہ اکبر میرے پیر پتر دلاش چاہ دے منہ مدینے دگی دے عاشقہ دے حسین اکبر دلاش چاہ کے اے منہ مدینے دو کر لے بولا آدھے کریم نانا ای تیری امت ای تیری تصویر کو ہے رویا میں ساتھ سینے وچوں کدھی ہے ای لب نہیں چولیا میں ہاتھ نہیں چولیا خدا کو آگو تھی راضی پوے میں دین تیرے تو پتر کو تے سڈو ڈاڈے خلیل سیکو تے پچھو فدیا قبول تھی گئے میں ٹھیک دیتم ذبح دا بدلا خدا دا قرضہ وصول اللہ اکبر امام علی اکبر کو چاہتے ہیں میرے پیر خیام کے اندر آپ کی بڑی بہن حضرت سیدہ زینب سلام اللہ علیہ بیٹھی ہے آپ چادر وچھی پہ یہی کپڑا بے شہید بہن آپ آدھا سما لیتے
حضرت سیدہ زینب پاک ارشاد فرمائے ویرا نانے دے دین دے اتوں میرا بھتریجہ علی اکبر قربان تھی گئے میرے پیر فرمائے بہنے میرا خاندان قربان تھی دے تھی ونجے حسین دی جان قربان تھی دے تھی ونجے میں حسین یہ تے چانا کل قیامت دی تک میرے نانے دی امت کو نمازی نصیب تھی دی رہ ونجے قرآن دی تلاوت سبحان میں جو دین بچاؤن آیا میرے آمر دا مقصد ہی ہوئے بس نانے دا دین بچ میرے پیر امام علی مقام گل مکاؤں جڑے ویلے آپ توارا آیا شہادت تا آپ گھوڑے دے سوار تھیں گھوڑے دے میرے پیر سوار تھی مرتو بعد سجے ڈٹھے کھبے ڈٹھے اگھا ڈٹھے پچھا ڈٹھے امام سجاد زین العابدین فرمنن میں 22 سال دا ہم لیکن بیمارم بیمارت کی کیفیت ہے میں اٹھی دے میدان آمن جوگا نہ ہم تلوار چامن جوگا نہ ہم یزیدی جماعت نال قتال فرماون جوگا ہی نہ ہم میں سارا منظر سمدے اپنے اکھا نال لے دا پیاں آپ فرمائیں جڑے ویلے 71 مجاہدین روانہ تھین کربلا دے میدان دے اندر میرے باب حسین اپنے ہتھیں آپ روانہ کیتے انہاں دی گنڈی تھپیے دعائی دیتی روانہ کیتے لیکن جڑے ویلے میرے بابے دا اپنا وارا آئے میں کیا دیتے میرا بابا سجے کھبے گم بچھا آسمان وال دیکھ دے ٹھڈا ساتھ کر دے رومن پہ گئے میرے بابے دے اکھاں وچ پانی آ گئے میں عرض کیتی ہے بابا جان میری اماں دی یاد آ گئی ہے میرے بھراواں دی یاد آ گئی ہے یا ویر عباس دی یاد آ گئی ہے 71 مجاہدین کو چا دے آئے خیام دے اندر توڑی ایک ہنجری نکلی جڑے میرے اپنا بارا ہے تو سرمن پہ گئے وجہ کیا ہے میرے پیر فرمائے میرا پتر سجاد جڑے میں نے 71 مجاہدین روانہ کیتے ہیں انہاں کو روانہ کرنے والا میں آپ ہمیں آج جڑے ویلے میرا وارا ہے خاندان نبوت کے اندر کوئی مرد بھی نہیں بچیا جڑا میں کو اپنے ہاتھ روانہ کرے ہاں میری بھی کان تھپیا میں کو بھی دعا دے ویا میرا بچہ تو بیمار ہے تلے نہن جوگا نہیں بھی میدان آمن جوگا نہیں بھی میرے پیر جڑے ویلے اے گال کیتی ہے عاشقہ دے جدو میرا جے نبی نو ہویا تے جبریل براق تھمایا جدو علی خیبر ول ٹریا نبی پاک نے آپ چڑھایا تے اج کوئی رہ گیا جدو بارا حسین دا آیا خیمے بچوں بی بی زینب آئی تے اس برکا موتے پایا پکڑ لگام گھوڑے دی بی بی آنکھیں چڑھ امڑی دے آیا جینا دے دعا کو روانہ کی اور یاد رکھا ہے کربلا دے میدان کے اندر جڑا کردار میرے پیر حسین دا ہے جڑا عمل میرے پیر حسین دا ہے جڑی قربانی میرے پیر حسین دی ہے وہ قربانی حضرت سیدہ زینب مدینے کی نو کربلا تک اے سارا سفر میرے پیر اپنی سرپرستی دے اندر قافلے کربلا دے میدان کے اندر 71 تنوی شہید تھی گیا امام علی مقام بھی سید الشہداء آخری جام شہادت نوش فرمایا کربلا کے نو یزید دربار تک یزید دربار کے نو واپس کربلا تک کربلا کے نو ول ادابو حکم دا شہید تھیو یا لٹو یا قافلہ ویڈی محرم دے وچ گزر گئے سفر دا پورا مہینہ وچ گزر گیا 5 ربیع الاول کو اے واپس نانے دے روزے دے آیا اے سارا سفر اے حضرت سیدہ زینب اپنی سرپرست جی میں جوڑی پترہ دی میرے پیر حسین کو ہوئیے امام علی اکبر تے امام علی اصغر انہیں جوڑی حضرت سیدہ زینب کو ہوئیے امت محمد سبحان اللہ درود شریف پڑھو حضور دی ذات اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا سیدنا و مولانا محمد مبارک وسلم سبحان اللہ حضرت سیدہ زینب پاک
سبحان اللہ. ایک بطول پاک دی وڈی دی ہے چادر تطہیر دی وارث ہے. ملکہ ہے وارث ہے. بطول دی وڈی تھی ہے صدقے تھی وہاں بھرا بیٹھے وے اللہ تو کوئی بھینی دیتیاں حسین بھینی بڑھیا پیارے لگ دیں. وڈا بھرا میرے نبی فرمائے اخول اکبر کل والد وڈا بھرا ایویں جیویں سکتا تے وڈی بہن ماں دی جادے ہوندی. اللہ بھینی بھراواں دی محبت اتحاد نصیب فرماوے. اے بڑے عظیم رشتے ہیں جنہاں دی قدر کیتی ہے اور وہاں جہانے جس نہ پا. ہن میرے پیر فرمائے حضرت سیدہ زینب کو جڑے ویلے آپ کا وقت شہادت آیا روانہ تیمن پائے بھین کو سڈے نے فرمانے بی بی میں وینا پیاں میدان دے پاسے میں نانے دے دین دے اتو جان دے دے آسان. اے پگ جڑی پئیے اے پگ انہا خیال کریں. اے میری بھین میرے بعد اے پگ میرے پتر امام سجاد کو اپنے ہتھیں آپ میرے پتر کو اپنے ہتھیں آپ بدھواں میں تے ونن پہننا وڈی بھینی ماں دے جادے سر دے ہاتھ رکھے میرے پیر ایک جملہ پڑھے آنکھوں دا عاشق لکھے میں پڑھا چاہ. میرے پیر امام علی مقام بھین دے سر دے ہاتھ رکھ دے فرمائے میری بھینے میری شہزادی میری ہمشیرہ حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ عالمہ فاضلہ راکعہ ساجدہ بی بی زینب سلام اللہ علیہا کو میرے پیر فرمائے تیرے سر تے چادر امڑی تھی میرے سر نانے دار تاجے اب وارث آئے تُہیں نانے دے اپنے گل اسلام دلاجے اب کروں بھی سلام میرے پیر روانہ تھی دے گھوڑے جائیں میدان دے اندر جمعہ دا ٹائم ہے محرم الحرام اشورے دا دیئے چوتھی نمہاری تو پتہ نبی دیال دا پانی بندہ یدیدی جماعت سامنے کھڑی ہے شمر کمینہ سامنے کھڑے میرے پیر جڑے ویلے پہنچن آپ نے فرمایا شمرہ مطلب تو سن قیامت لدی آنکھو اسا بے بھلنے حسین پاک کو شہید کر دیتا ساکو پتہ نہا جو سامنے حسین کھڑے حسین اپنا تعارف کرا دیا سب پتہ لگ بنیا. آپ نے فرمایا توجہ کرو یدیدی جماعت کے باشندے میں حسین اپنا تعارف کیا کرنا. آپ نے فرمایا یا یوحناس فنظرونی اور لوگوں میں تو غور نہ دیکھو میں حسینہ تے وہ حسینہ جڑا نانے محمد کریم دے موڑھیں دے ہوتے کھڑ دے رہ گیا میں وہ حسینہ جڑا محمد کریم دے ظلفہ کو مہارا بنے دے رہ گیا. ہاں میں وہ حسینہ جڑا نماز کی حالت آدھے پشت سوار تھی ونہا رب سجدے دراز کر دیندہ. ہاں میں وہ حسینہ جڑا عید علی بیمار کپڑا واسطے حجت کرے اللہ تعالیٰ جبرین کو بھیج جنت جو کپڑے بھجوا دیندہ. ہاں میں وہ حسینہ جڑا علی دا پترا جڑا بطول دا لالا محمد دی آل. لیکن غور نہ لکھو میرے پیر اپنا تعارف کرائے. آپ نے فرمایا مکر تو سانکھو اساں غفلت دے اندر حسین. آپ نے فرمایا نا اور 1300 خط میرے کول پہنچے کرے خط آمن دے باوجود میں کربلا دا ارادہ کیتے تو سنکوفی لا یوفی لوگی وے میں کو صدا دے میرے نال جو سلوک کیتے دنیا اپنے آپ نال انصاف کر کے توڑے اتر لانت بھیجے سی حسین دے خاندان دے اتر رحمت قیامت تک بھیجے دی راسی. اور کیف میں اپنا تعارف کیا کرنا میں کونا میرے پیر فرمائے میں حق دا پاک سپاہی ہاں. حسین دے ذکر ہے جو حسینی نہیں میں کہیں بولے دے باہر محبت آلہ سبحان اللہ. میرے پیر یدید کے سامنے یدیدیت کے سامنے کر دے تعارف کروائے. آپ فرمایا میں حق دا پاک سپاہی دیندہ اصغر اکبر ماہی ہاں توڑے گھر دا گھر لٹوی جونے ایک چاہتا دین دی شاہی. اور میرے پیر فرمائے میں حق دا نعرہ
دا نعرہ کوئی نہ کھیر دا کھیر پانی دا پانی کربلا کر نہیں سی چھوڑیا نماز دا نہ بھولے پیا قرآن دا نہ بھولے پیا شکر کمینہ قرآن دا حافظہ سونا حج پڑھی بدا بیٹھے وے شکر کی بلا کتنی حج پڑھے ہم سونا حج پڑھے ہم قرآن دا حافظہ پکا کاریا داڑھی منہ دے ہاس پٹکائی میرے کنوں میں کو لگتے وڈا پیدا ہو سی لیکن فائدہ کیا پٹکے دا قرآن دا حج دا جے دل اللہ کوٹھی صاف نہ جے نبی دی آل دی محبت ہی تیرے دل لے جکانی مسیح نہ گیا کر چاک مرن واسطے تو وینے دا چاک مرن وینے عبادت کرن نہیں ویدا عبادت ہو دی قبول ہے جنے دل لے نبی دی محبت ہی موجود ہے نبی دی آل دی میرے پیر ارشاد فرمائے میں حق دا نعرہ مار دکھائے کر دین دا بیڑا پار دکھائے ہر کہیں کو موت مرے دیئے پر میں اج موت کو مار دکھائے اللہ میری حاضری قبول فرما دے میں ہون گال مکے دا پیاں بیان مکے دا پیاں لیکن بریک جھنگ لیندہ پیاں آخری شعر بس بیان ہو گیا میرے پاک نبی سینے پیارے غلاموں 22,000 بندہ کھڑا ہا 18,000 وچ عالم دینہ 364 قرآن دا پکا کاریا لیکن سلطان العارفین حضرت صفی سلطان باو فرمانے جڑے ویلے عقیدے دی ونڈ کرنی ہوئے وال شکلہ دیکھتے نہ بھولیا کر قرآن تے نمازہ دیکھتے نہ بھولیا کر جے ہی چیز دیتا ہے اکتفا کرنے دوال او غلط لوگ تنہن اوہی تا قرآن ہی پڑھ دیں جرا آپا پڑھ دیں او بھی تا حج ہوئے پڑھ دیں جی میں آپا پڑھ دیں او بھی تا پٹکا ہوئے پہنے جی میں آپا پہنے ہیں داری تا ہونا دے موت ہائی پری اپنے موت ہے پہ جے تیرے عمل دی بنیاد عقیدے دی بنیاد ہینگا دے ہوتے ہیں بل تیرے ویت یزیدہ میں جو فرق کیا ہے نا عمل دی بنیاد یہ چیز دے ہوتے نہ رکھ عمل دی بنیاد رکھنی ہے تا محبت مصطفیٰ حضرت سلطان العارفین سخی سلطان باو فرمانے نے جے کر دین علم وچ ہونا تا سر لے سے کیوں چڑھ دے یزید دی بیعت ہے لیکن حسین دی بیعت میرے پاک رسول آپ نے فرمایا جے کر من دے بیعت رسولی تا پانی بند کیوں کر دے رنگ لگتا میں حضرت ذکر دی برکت نال جڑی بی بی واسطے کٹھے تھے اللہ تعالیٰ ان دی کامل بخشش فرما آمین یہ خاندان دے آگے جتنے چھوٹے بڑے افراد دنیا تو ٹر گئے رب تعالیٰ انہاں دے بھی بخشش فرماوے جتنے محفل چاہے بیٹھے گئے اساں سمایت تو سارے والدین دے وچوں کوئی ٹر گئے اللہ انہاں دے بھی بخشش فرماوے اللہ حضور دی ساری امت خیر فرماوے قبلہ قاری حافظ محمد ریاض صاحب تو کو پتہ ہے درویش بندہ ہے دین دی خدمت کریں دا پہ بے لوس الحمدللہ سم الحمدللہ ایو سمیں مجاہدین تے ایو سمیں درویش